فرمائنے 15 رجب جمعہ دی رات ہے اماں دے پیٹ چامان علی سونے محمد دی ذات ہے فرمائنے پاک بی بی آمنہ سین فرمے دیئے جدہ سرکار میرے پیٹ چین میں کو پہلے دیارے خبر لگ گئی پوچھانا لے پوچھے ری اماں ہر ماہ جری 2-3 مہینے تک بھول بھولے کے وچھوں دیئے تے کوکی میں پتہ لگ گیا آکھے کائنات دا جامن وکھرا سونے محمد دی ذات دا آمن وکھرا جڑا میرے پیٹ چ میرے مدنی دی ذات ہے جیڑوں ویندی ہم جھک دی کائنات ہے ہر پاسو امدی میرے محمد صلاة بی بی آدھی میں روز کھو تو پانی بھرن میں دی ہم بوکا نہ ہوندہ میڈیا سنگتانیاں جو پانی بھرنا میں بھی بھر گھندی ہم ایک دیہارے جو میں کو دیر تھائیے انہیں بی بی صلاح بنائیے آخری آج بی بی آمنہ دیر پی کرے دیئے خود بھی لک ونجو بوکا بھی لکا گھنو دیکھو ہاں کی میں پانی بھرے حضور دی اماں سین فرمیں گے جائیں والے میں گئیاں میں ڈٹھم تے ہوتا لکیاں کھڑیاں ہن میں اکیم خبر ہے کوئی کہیں آیا پتہ پانی تا نہیں سک گیا دیکھاں تا صحیح آکھے قسم رب دی جڑا پانی دیکھن کیتے میں گردن جھکائیے آواز پانی دے وچوں آئیے او بی بی آمنہ تو تنگ نہ تھی میں ڈو کر خود پندھ کرے ساں تیڑا گھڑا میں آپ بھرے ساں میں آکھیں پانیاں آج تانی تگال نہ کرے نہ ہمیں آج کی میں آلے نہ پڑے آکے اماں ساڑے رسول دی اماں جو تھیوں ساڑے نبی دی اماں جو تھیوں اماں جڑا مدنی دا نور رب تائیں وچ پا چھوڑے مشرق مغرب دی ہر شائع کو تیرے سانگے تا جھکا چھوڑے پاک بی بی آمنہ فرمیں دیئے اجن میں بیٹھیاں ہی میں پانی اٹھتے تھی لائے بول بولے شروع تھی گئے نوبلان دی آواز آئیے فرمائنے میرا گھڑا آپے بھری فرمائنے گھڑا وزنی اوکھے چیندی ہم لیکن جائیں ویلے سرکار دا نور میرے پیٹ مبارک جائے فرمائنے گھڑا چاہی ویندیاں دیکھانے تا ہاتھ میں دیہاں لگ دا فرشتے چاہیے وزانی معلوم نہیں تھی لا کدے ہی میرا پیٹ نہیں بدھا کدے ہی میں کو تکلیف نہیں تھئی فرمائنے جڑے رستے کنو ویندی ہم پتھر درود و سلام بھیجیں دے ہن درخت بھی سلامیاں بھیجیں دے ہن درخت تدرخت جنگل دے جانوری میرا ادب کریں پاک بی بی آمنہ سین فرمیں دیئے فرمائنے حکموں کے جنگل کنو پیلنگ دیاں تے ڈٹھم جنگل دا شیر پیادے وہ جنگل دے جانورو اج کنو بعد ہی رستے تے پیشاب نہ کرے وہ ہون تانی کریں دے ایسے دے ہون کیوں کیا جھلیں دی آکھے یار این رستے کنو نبی آخر الزمان دی اممہ لگ دیئے وجیڑے رستے کنو میرے مدنی کریم دی اممہ لنگھتے آوے تھی سکدے جو جانور بے ادبی دا رنگ دکھاوے وہ خبردار اج کنو بعد تھا پیشاب نہیں کریں دا فرمائنے جڈان دا نبی سہی آئے میرے رستے تے جنگل دے جانواری پیشاب کا نہ کریں فرمائنے میرے گھر جہاں بکریاں آمین ہاں کہیں ویلے طواف کرن ہاں کہیں ویلے میرے ہاتھ چمن ہاں کہیں ویلے قدم چمن ہاں فرمائنے اتنی خوشبو میرے جسم چوں جو خوشبو دے ہلے ہوں دے ہاں مسلمان پاک بی بی آمنہ تا بیوہ ہی نہ سہی سرکار اجن وجود چین دے ابا دنیا تو ٹر گئے فرمائنے خوشبو دے ہلن ایک دیارے حضور دی ڈاڈی حضور دے ڈاڈے کو پیا کے بختیں اللہ کیا کران ہے تا بیوہ اتنی خوشبو لین دیئے جو ہلے ہم دن ہی کو تا سمجھا جو بیوہ جریے خوشبو کا نہیں لین آپ سنتے چپ کر گئے ول بے دیہڑے جو آئین ولا گھر والی حضرت عبدالمطلب سہی کو آج یہ سہی کہنوے سمجھایا پہلے جسم چو خوشبو امدی ہے پہلے صرف خوشبو لیندی ہے ہون لگ دے خوشبو پیندی ہے تھوک مبارک جو سٹے ہوندے وچو خوشبو دے حضرت عبدالمطلب سہی سیر تے ہاتھ رکھے فرمائنے میری دھی ایک خوشبو نہ لاتی
روتے آدھیے میرا ابا میں کو خوشبو کون گھنے دے میں کو قسم اللہ دی تیرے چہرے دی قسم کدہیں خوشبو دا قطرہ بھی کر ملا تا اڑی بچی تے خوشبو کے دوئے آنکھیں جائے کو پیٹ چپئی بیٹھیاں اے ہون دی برکاتے خوشبو دے ہلے کھندئی بیٹھیاں مسلمانوں پاک بی بی فرمین دیئے ہر مہینے ایک نبی میں کو دیدار کرویں دا کہیں ویلے آدم سی مدنی سی دی مبارک دیں دا کہیں ویلے ابراہیم سی مبارکان دیں دا ہر مہینے ایک رب دے نبی دا دیدار پر رنگ ہوں ویلے لگا جڑا نیڑے تھیا سوار اتوار مکلیں دا پیا سوار تشریف آنے دا پیا لجپال محمد دربی میری اجڑی جھوک وسیں دا پیا فرمائنے رات دیئے یا رسول اللہ منت لامی میری ظلمت آپان ونیامی میرے وچ اپنا اظہار فرمامی ڈیہیاں دے یا رسول اللہ منت لامی میری تپش آپ ونیامی رات دیئے وجیاں ریس نہ کر والوی روشن تاہی میرے وچ نبی سہیں کو آمر دے اللہ فرمائے محبوبہ تو کہیں کو مجھا نہ فرمامی رات مکلیں دی پئی ہوئے صبح تشریف آنے دی پئی ہوئے ذات محمد دی اجڑی دھرتی وسیں دی پئی ہوئے پاک بی بی آمنہ سین فرمیں دیئے جائیں ویلے سرکار دی آمد تھئیے اتنی نور نکتے جو میں شام دے محلات دی تھم فرمائنے بیٹی ہم مکے وچ دید پی پم دی ہے جہان یکے وچ فرمائنے میں دی تھم اللہ سے جبریل کو ترائے جھنڈے دیتن جبریل ترائے جھنڈے چاہتے آئے ایک لات تس کعبے دی چھت تے بیالا تس بی بی آمنہ دی چھت تے بیالا تس آسمان دے بھلندیں تے وہ مسلمانوں ایتا توہا کو علم پچھلے ہفتے آلے جاڑے میرے استاد صاحبی فرمیں دے پہ ہن جو جے تک جھنڈا کہیں دا ہوئے حکومت ہوندی ہوندی سبحان اللہ نہ آکھو تاری مرضی ہے لیکن حضور دے رنگے ہوئے جھنڈا جے تک او تک ہوندی حکومت بی بی آمنہ کے کعبے تے بھی جھنڈا لگا کھڑا میری چھت تے بھی جھنڈا لگا کھڑا حضور دی خوشیت آسمان دے بلندیاں تے بھی جھنڈا لگا کھڑا والا مننا پوسی ایتھوی میرے محمد دی حکومت اوتھی میرے محمد دی حکومت حضور دے رنگے ہوئے شانے والے محبوب دے ملا شریف دے کسے مکان دے کائنی اللہ والموقع دیتا تا والمحبوب دے شانہ سنے